بسم اللہ الرحمن الرحیم۔ ساجد وفا آرٹ دی طرفوں عوامی شاعر لالہ نذیر احمد ساجد اج دا کلام لے کے حاضر ہے کہ اسٹیج ڈرامے دا حال، کہ اج دا سٹیج کی اے میرا عنوان جی، اج دا سٹیج کی اے میرا عنوان جی، سچی گل دساں ذرا کر لو دھیان جی۔ اسٹیج اتے ماواں بھیناں پندے پناؤندے، خوش ہوندے آپ نالے لوکاں نوں ہساؤندے۔ ماں بھین دی گالی ایہناں واسطے کوئی چیز نہیں، فحش کرن گلاں ایہناں نوں کوئی تمیز نہیں۔ چند پیسیاں دی خاطر اپنی ماں نوں پنا نہیں، پڑھ کے ویکھ قرآن اپنی جنت گوا نہیں۔ کروا نہ ذلیل ماں باپ نوں نکمیا، ماں باپ نے تینوں ایسے لئی سی جمیا۔ گھراں والے حال اک دوسرے دے دسدے، کنجر، دلہ، بے غیرت کہہ کے پئے کھڑکھڑا کے ہسدے۔ چرساں شراباں پی کے اسٹیج اتے بکدے، دے دے کے گالاں اک دوجے نوں نہیں تھکدے۔ اکو گل ای ہر ڈرامے وچ یارو سناندے نیں، کچیاں پھکیاں جگتاں کر کے کنگ آف کامیڈین سداندے نیں۔ سمجھدے حقیر اک دوسرے نوں بھائی جی، منہ تے پاون پھٹکاراں، ایہہ شکل رب نے بنائی جی۔ اللہ سوہنے نے بنائی ہر شکل پیاری اے، او کڈھو نقص پئے وچوں، تہاڈی مت گئی کیوں ماری اے؟ رب دی مخلوق اتے لعنتاں نہ کرو جی، سچی کرو توبہ، سوہنے رب کولوں ڈرو جی۔ سب مخلوقوں اچا رتبہ ہے انسان دا، گالاں دینیاں تے لینیاں نہیں کم مسلمان دا۔ غیرت مند ایہو جیہیاں گلاں نہیں او کردے، جے کوئی کر دین فیر او مرن مارن توں نہیں ڈردے۔ تہاڈی غیرت کتھے ستی، ایہنوں ذرا جگاؤ تے سہی۔ او فنکار تہانوں تاں کہیے، کوئی کم دی گل سناؤ تے سہی۔ سالا سالا کہندے نالے ننددے نیں شکلاں، عیب کڈھن رب دے وی کتھے گئیاں عقلاں۔ جے کڑیاں the dance نہ ڈرامے وچ ہووے جی، ایہناں دے تاں کول کوئی مفت نہ کھلووے جی۔ تے عورتاں نوں وی شہرت والا بڑا ای چڑھیا چاء جی۔ ایہناں دا جے وس چلے دیون سب کجھ لاہ جی۔ گانے اتے گھڑی مڑی چھاتی ہین وکھاندیاں، حسن دی دیوی قتالہ اے سٹیج پری چہرہ نیں سداندیاں۔ سپر سٹار بنن دی خاطر زور لگاون ساریاں، اصل دے وچ جہنم جان لئی کردیاں نت تیاریاں۔ عورتاں پردہ کرن، اللہ خود پیا فرماوے، گھر وچ کرن تلاوت، آواز باہر نہ جاوے۔ اج تک تہانوں ایہہ گل نہیں کسے سمجھائی اے۔ او ایہہ گلاں فن نہیں ہوندا، ایہہ تاں بے حیائی اے۔ ایس بے حیائی والے بوٹے نوں توں وڈھ دے، روزی رب دیسی، ایس کم نوں توں چھڈ دے۔ تے ہسن ہسان والیاں ہور گلاں نیں بتھیریاں، آکھے لگ جا ساجد دے، ایہہ نصیحتاں نیں میریاں۔